مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير قال النبي صلى الله عليه وسلم رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال میرے سونے محبوب دی ذات تے درود پہنچاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان اللہ میں راضی ہوں، اللہ میں راضی ہوں۔
اللہ دے پیاریاں دیاں لاڈلیاں دیاں اے صفتاں نے، رحمان دے بندیاں دیاں اے صفتاں نے۔ دکھ آئے، تکلیف آئے، پریشانی آئے، ازمائشاں آ جان، دکھ اندر، تکلیفاں اندر، ازمائشاں اندر بھی کہندے نے اللہ اسی تیرے تے راضی ہاں۔ خوشی اندر ہر انسان ہی کہہ لیندہ ہے، پر رب دے پیارے اور لاڈلے او لوگ نے جڑے خوشی اندر بھی اپنے رب نو یاد رکھ دے نے، غمی اندر بھی اپنے مالک دیاں تسبیحاں بیان کر دے نے۔ میں جس مقام عالی شان اس وقت تلاوت کیتے، اللہ نے اس مقام اندر بڑی پیاری اور بڑی اہم گل کیتی ہے۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض، زمین و آسمان دا مالک میں اللہ ہاں اور میں کلہ ہاں۔ وما فیہن، جو کچھ زمین و آسمان دے درمیان اندر ہے، میں رب العالمین، میں خالق کائنات دیاں ان دے تے بھی بادشاہیاں نے۔ اور فرمایا دنیا جہان دے او لوگو، وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر، اللہ دے نامہ چوں تین نام، اللہ قادر بھی ہے، قدیر بھی ہے تے مقتدر بھی ہے۔ کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے میں ہر چیز تے قادر بھی ہاں، قدیر بھی ہاں تے مقتدر بھی ہاں۔ میں قربان جاواں، اور جو حدیث دا چھوٹا جہا ٹکڑا میں تہاڈے سامنے تلاوت کیتے، اللہ دے نیک بندیاں دیاں اے صفتاں نے جڑے 5 وقت دے نمازی نے، فجر دی نماز پڑھ دے نے، صبح دے اذکار کردے نے، صبح دے اذکار دے اندر 3 مرتبہ اے دعا پڑھ دے نے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ اسی تیرے رب ہونتے بھی راضی ہاں، اسلام تے دین ہونتے بھی راضی ہاں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آخری نبی ہونتے بھی راضی ہاں۔ مغرب دی نماز پڑھ دے نے، شام دے اذکار اندر بھی اپنی زبان چو کہندے نے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ اسی تیرے رب ہونتے بھی راضی ہاں۔ کہو ذرا مل کے سارے، اللہ اسی تیرے رب ہونتے راضی ہاں، اسلام تے دین ہونتے راضی ہاں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آخری نبی ہونتے بھی راضی ہیں۔ میں قربان جاواں، میں اج دے خطبہ جمعے اندر دسنا چاہنا کہ رب دے پیارے اور لاڈلے کون نے، تکلیفاں آن، پریشانیاں آ جان، آزمائشاں دیاں گھڑیاں آ جان، رب دے گلے تے شکوے نہیں کر دے، لوگاں دے سامنے رب دیاں شکایتاں نہیں کر دے، بلکہ اپنی زبان چوں ہمیشہ کہندے نے، اللہ اسی تیرے تے راضی ہاں، اللہ اسی تیرے تے راضی ہاں۔ اور رب العالمین دا قرآن سماعت فرماؤ، اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو۔ میں صدقے تے قربان جاواں، اللہ دے قرآن نے بڑی پیاری اور بڑی اہم گل کیتی ہے۔ آوازاں دیئے مولا فرماندے نے، للہ ملک السماوات والارض وما فیہن وہو علی کل شیء قدیر۔ اللہ
اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوبہ، اے میرے پیاریا، اے میرے سونیا، اے میرے لاڈلیا، اپنی زبان نبوت جو اعلان فرما دیو اور دنیا جہان دیا لوگانو دس دیو للہ ملک السماوات والارض وما فیہن وہو علی کل شیء قدیر۔ اللہ فرمان دینے زمین و آسمان دا مالک میں اللہ اور میں اللہ، وما فیہن جو کچھ زمین و آسمان دے درمیان اندر میں رب العالمین دیا ان دے دے بھی بادشاہیاں نے میں تا اس طرح کہا کرنا وا جو کچھ زمین دیا گہرائیاں اندر اور جو کچھ آسمان دیا بلندیاں تے ان دے دے بھی میں رب دیاں بادشاہیاں نے وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر۔ اللہ فرما دینے میں ہر چیز تے قادر بھی ہیں، قدیر بھی ہیں تے مقتدر بھی ہیں۔ میں صدقے تے قربان جاواں اللہ دے قرآن دا دوسرا مقام رب دے پیارے کون نے، رب دے لاڈلے کون نے، رحمان دے بندے کون نے۔ اللہ فرما دینے للہ ملک السماوات والارض وما فیہن وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر۔ اے پہلا مقام ہے تے دوسرا مقام للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ ترجمہ سنے آنجے اپنے دل دی بنجر زمین رب دے قرآن نال تر فرما لو اور عقیدہ توحید سمجھ کے لے جایا جے۔ اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض زمین و آسمان دا مالک میں اللہ اور میں اللہ یخلق ما یشاء یہب لمن یشاء ناسا وَيَحَبْ لِمَنْ يَشَاءُ الذَّكُورَ۔ اللہ فرمان دینے میں جنوں چاہواں بیٹیاں عطا کر دیا، مسئلہ سمجھے آجے وہ قرآن میں تیری عظمت و صدقے تے قربان جاواں اور سارا جہان قربان کر دیا۔ اللہ دے قرآن نے پہلا لفظ بیٹی دا استعمال کیتا ہے، بیٹے دا لفظ بعد اندر استعمال کیتا ہے۔ اللہ فرمان دینے میں جنوں چاہواں بیٹیاں عطا کر دیواں، چاہواں تے بیٹے عطا کر دیواں، چاہواں تے رلمی بارش فرما دیواں، چاہواں تے کچھ بھی عطا نہ کراں، مرضیاں میں رب العالمین دیاں نے، مرضیاں میں خالق کائنات دیاں نے، میں تا اس طرح کہا کرنا وا۔ اللہ فرمان دینے زمین و آسمان دا مالک میں اللہ اور میں اللہ، میں جنوں چاہواں بیٹیاں عطا کر دیواں، جے میں رب کلیاں بیٹیاں عطا کر دینا وا تد بھی کہندے نے اللہ اسی تیرے تے راضیاں۔ بولو اللہ اسی تیرے تے راضیاں۔ اپنے متھیاں تے تیوڑیاں نہیں پا لیندے، اپنے چہریاں تے غصہ نہیں لے کر کے آؤندے، بلکہ میں رب بیٹیاں عطا کرنا وا تد بھی کہندے نے اللہ اسی تیری رضا تے راضیاں۔ اللہ فرمان دے نے میں جنوں چاہواں بیٹیاں
بیٹے عطا کر دیواں جے میں کلے بیٹے عطا کرنا وا تد بھی کہندے نے اللہ اسی تیرے تے راضی ہاں اللہ اسی تیری رضا تے راضی ہاں تے جے میں رب العالمین بیٹے تے بیٹیاں عطا کر دینا وا میں رلمی بارش فرما دینا وا تد بھی کہندے نے اللہ جے تو راضی ہیں تے اسی بھی راضی ہیں میں قربان جاواں اللہ فرما دینے جے میں رب العالمین کچھ بھی عطا نہیں کردہ تد بھی کہندے نے اللہ جے تو راضی ہیں تے اسی بھی تیرے تے راضی ہیں میں قربان جاواں اس ایت دا ترجمہ شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ نے اپنی انداز اندر اس طرح کیتا کاموں کی خطبہ ارشاد فرما رہے نے الہ آباد والیو مرکز حندلہ اندر آن والیو کتاب سنت دیو پروانیو تے دیوانیو شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ دے جملے آندے اندر اللہ نے درد کنہ رکھ دیتا میں قربان جاواں اس طرح کاموں کی خطبہ ارشاد فرما رہنے ایک ایت دیاں تلاوتاں کر رہنے تی اپنی زبان چو کہہ رہنے اللہ جے تو راضی ہیں تے ممی تیرے تے راضی ہیں قرآن پڑھ دیاں کھاندر آنسو آگئے تے پڑھ دے پتہ ہی کینے للہ ملک السماوات والارض یخلق من یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور ترجمہ اپنے انداز اندر کیتا اللہ نے نا منظر ایسا بنا دیتا ہے شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ فرماؤں دینے اور کاموں کی والے اور زمین و آسمان دا مالک اللہ ہے اور او کلہ ہے یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ فرمان دینے اور دنیا جہان دے او لوگو میں رب جنو چاہواں بیٹیاں عطا کر دیاں تے شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ فرمان دینے اکھان دروں سو آگئے فرمان لگے لوگو جیڑا میرے سامنے بیٹھا ہے انہوں دیکھ لو اللہ نے کلیاں تیاں ہی تیاں دے دی تیاں نے اللہ نے بیٹیاں ہی بیٹیاں دے دی تیاں نے تے شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ فرمان دینے ہو کاموں کی والی ہو اللہ جنوں چاہوے بیٹے عطا کر دے وے جیڑا ادھر بیٹھے انہوں دیکھ لو اللہ نے کلے بیٹے ہی بیٹے عطا کر دیتے نے بیٹیاں جیسی فوج عطا کر دیتی ہے اللہ جنوں چاہوے بیٹیاں بھی عطا کر دے وے تے بیٹے بھی عطا کر دے وے جیڑا ادھر بیٹھے انہوں دیکھ لو اللہ نے تیاں بھی عطا کر دیتیاں نے تے پتر بھی عطا کر دیتے نے اللہ نے بیٹیاں بھی عطا کر دیتیاں نے تے بیٹے بھی عطا کر دیتے نے تے شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ دیاں اکھان دروان سنی کر رہنے تے فرماؤں دینے کاموں کی والیو اللہ جنوں چاہوے کچھ بھی عطا نہ کرے اے جڑا تو دے سامنے شاہ عبدالغنی بیٹھا ہے اللہ نے نہ تی دیتی ہے تے نہ پتر دیتا ہے اللہ نے نہ بیٹی دیتی ہے تے نہ بیٹا دیتا ہے اللہ میں شاہ عبدالغنی پھر بھی تیری رضا تے راضی ہاں اللہ پھر بھی میں تیری رضا تے راضی ہوں میں قربان جاواں اے رب دے پیارے اور لاڈلے نے اللہ بیٹیاں عطا کرے بیٹے عطا کرے رلمی بارش فرما دے کچھ بھی عطا نہ کرے تد بھی اپنی زبان چو کہندے نے رضیت باللہ رب و بالاسلام دین و بمحمد النبی اللہ اسی تیری رضا تے راضی ہیں اور وہاں نبی دے جان سارو وہاں
نبی دیو وفادارو میں توڑی عظمت تو صدقے تے قربان جاواں اور سارا جہان قربان کر دیا کون نبی دے جال نثار کون نبی دے وفادار نے اور دکھ والیاں ازمیشہ والیاں کڑیاں آئیاں نے نبی دے جال نثارہ نے اپنی زبان چو اپنے رب رحمان دے گلے تے شکوے نہیں کیتے اپنی زبان چو ہمیشہ رب دیاں تسبیحاں بیان کیتیاں نے اور ہمیشہ اپنی زبان چو کے آئے رضیت باللہ رب و بالاسلام دین و بمحمد نبی اللہ اسی تیرے رب ہون تے راضی ہیں اللہ اسی سلام تے دین ہون تے راضی ہیں اللہ اسا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آخری نبی ہون تے راضی ہیں اور نبی دے جان نثارہ نے اپنی زبان چو بار بار کے آئے اللہ اسی تیرے رب ہون تے راضی ہیں تے آسمان دیاں بلندیاں تو آواز ہم دیئے اے جبریل جی رب جلیل کی آڈر تے کی حکم ہے فرمایا میں رب دا قرآن لے جا میرے نبی نو جا کر کے کہہ دے تیرے جان نثار تیرے وفادار میں رب تے راضی نے تے میں رب بھی کہہ رہے ہیں رضی اللہ عنہم پھر کہو سبحان اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ میں رب انہا تے راضی اے میں رب تے راضی ہو گئے نے میں قربان جاواں اگر اپنے رب نو راضی کرنا چاہندے ہو اپنے خالق نو راضی کرنا چاہندے ہو اپنی زبان نو ان جملیاں دے نال تر رکھیا کرو اللہ میں تیرے تے راضی ہاں اللہ میں تیرے تے راضی ہاں میرے رب نے ایک مرتبہ بھی جواب بندر کہہ دیتا میں رب دی رضا تے راضی رہن والے میں رب تیرے تے راضی ہاں تے گل بن جائے گی جنت بھی مل جائے گی جنت اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گوانڈ بھی نصیب ہو جائے گا میں قربان جاواں اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض پھر کہو سبحان اللہ اور قرآن نال تو پیار نہیں یار پھر کہو سبحان اللہ للہ ملک السماوات والارض وما فیہن وہو علی کل شیء قدیر اللہ فرمان دینے زمین و آسمان دا مالک میں اللہ اور میں کلہ وما فیہن جو کچھ زمین و آسمان دے درمیان اندر ان دیتے بھی میں رب دیاں بادشاہیاں نے وارشان دیا ربا میں تیریاں قدرتاں تو صدقے تے قربان جاواں اللہ اپنے پیاریاں نو کس طرح آزمایا کردہ ہے ایتھے حدیث سنو تے رب دے قرآن دے دو تین مقام بھی سن لو میں قربان جاواں بخاری شریف اندر حدیث موجود ہے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے جتنی بڑی آزمائش ہوئے گی انسان جو اتنا صبر کرے گا جتنی بڑی آزمائش ہوئے گی اگر انسان صبر کرے گا صبر والا دامن اپنے اتھوں نہیں جان دے گا آج والے کل آج دے دن نالو کل والا دن آن والا اللہ بہتر بنا دے گا اللہ خوشیاں والی زندگی عطا کر دے گا اگر آج صبر کرو گے کل والا دن اللہ بہتر بنا دے گا جتنی بڑی آزمائش ہوئے گی آزمائش
آزمائش تے صبر کرو گے اور اپنے اللہ نو اپنی زبان چو کہو گے اللہ جے تو راضی ہے تے اسی بھی تیرے تے راضیاں آسمان دیاں بلندیاں تو آواز ہوندی ہے اے میری او فرشتیو اگر میرے کسے نیک بندے نو دیکھنا جے تے الہباد اندری دیکھ لو بڑیاں بڑیاں آزمائشاں آ گئیاں نے اکھاں اندر آنسو آ گئے نے تے پھر بھی کہہ رہے آئے اللہ جے تو راضی ہیں تے ممی تیرے تے راضیاں اے میری او فرشتے ہو گواہ ہو جاؤ میں رب بھی اندے تے راضی ہیں میں قربان جاواں دوسری حدیث جگان دے پیر صلی اللہ علیہ وسلم اللہ کسے نال محبت کرن دا ارادہ کر دے نے اللہ کسے نال محبت کرن دا ارادہ فرماؤں دے نے اللہ اس بندے نو آزمائشاں اندر مبتلا کر دے نے ایتھے کسے دی یاری لگ جائے انسان اپنا یار بنان دے ہر کسے دا یار ہویا کر دے یار اپنے یار نو پہلا کہہ دیندا ہے جے میرے نال یاری لانی ہو میں تینوں بڑے بڑے حالات اندر بھی آزماواں گا میں تینوں بڑے بڑے وقت اندر بھی آزماواں گا اور انسان لو آزمان دے تے حدیث اندر لکھے آئے اللہ کسے نال پیار کر دینے اللہ کسے نال محبت دا ارادہ فرماؤں دینے اللہ اس بندے نو آزمائشاں اندر مبتلا کر دینے جدو انسان صبر کر دے آزمائشاں والیاں کڑیاں تے صبر کر دا اے تا قرآن نے بھی نقشہ کھچے آئے اب اللہ دے قرآن دے دو مقام اور سن لو اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو اللہ فرمان دینے والا نبلو ونکم پھر کہو سبحان اللہ والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون حدیث اندر لکھی ہے اللہ کسے نال محبت دا ارادہ فرماؤں دینے اللہ انہوں آزمائشاں اندر مبتلا کر دینے اور کیسی آزمائشاں اندر اللہ اپنے بندے نو چیک کر دینے قرآن نے وضاحت فرما دیتی ہے اللہ فرما دینے والا نبلونکم بشیء من الخوف والجوع میں اپنے بندیاں نو آزمایا کرنا وا ادھر دیکھے آجے کدے کھڑکا کے بھی چیک کر لینا وا کدے مال زیادہ دیکھے بھی آزما لینا وا کدے مال تھوڑا کر کے بھی آزما لینا وا کنکاں پکیاں ہوں تے بارش نازل کر کے بھی آزما لینا وا میں قربان جاواں اللہ فرما دینے میں اپنے پیاریاں نو دشمن دا خوف دے کے بھی آزما لینا وا میں اپنے پیارے تے لاڈلیاں نو اپنے لاڈلیاں دے فوت کر کے بھی آزما لینا وا جڑے میں رب دے پیارے نے جڑے میں رب دے لاڈلے نے انہاں نو دکھ آندے تے تکلیفاں آندیاں نے آزمائشاں دیاں کڑیاں اندر بھی کہندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون اللہ جے تو راضی ہے
تے اسی بھی راضی ہاں بولو اللہ جے تو راضی ہے اسی بھی تیری رضا تے راضی ہیں میں قربان جاواں آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے جدو میرے پیارے بندے آزمائشاں اندر دکھ دیاں کڑیاں اندر کہندے نے اللہ جے تو راضی ہے تے اسی بھی تیرے تے راضی ہیں پھر میں رب انہاں نو کی عطا کرنا وا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون اللہ فرمان دینے پھر میں انہاں دے رزق دے راستے آسان کر دینا وا انہاں نو رزق اتھو عطا کرنا وا انہاں دی سوچ بھی اتھے نہیں جاندی اتھو رزق عطا کرنے سوچ بھی نہیں سکتے کہو سبحان اللہ میں قربان جاواں رب دی رضا تے ہمیشہ راضی رے آجے نہیں سمجھیو آؤ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ فرمان دے نے اور دنیا جہان دے لوگوں جنہاں نے اپنی زبان چو کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر میں رب انہاں تے فرشتے نادل کر دینا وہاں اور فرشتے انہاں دی مدد کر دینے تے فرشتے کہیں دے کی نے گھبرا نہ جایا جے ڈر نہ جایا جے خوف زدہ نہ ہو جایا جے اے دنیا دے حالات دیکھ کر کے خوش ہو جاؤ میں رب نے تو دے واسطے جنت تیار کر دیتی ہے میں قربان جاواں لوگوں نہیں سمجھے جے وقت بڑا مختصر ہے ادھر دیکھے آجے حدیث اندر لکھے آئے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤں دینے انسان نکیاں نکیاں بیماریاں تے بیماری کی ہے پیٹ اندر درد ہوئی اچانک سر درد ہے نکیاں نکیاں بیماریاں تے اگر اپنے اللہ نو کہندہ ہے اللہ جے تو راضی ہیں ممی تیرے تے راضیاں آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے او فرشتے او پھر راضی ہو جاؤ گواہ بھی ہو جاؤ میں رب بھی اس بندے تے راضی ہوں کسی نو بخار ہو جائے نا لوگ گلے شکوے کرن لگ پیندے نے رب دے لو جی کئی مہینے گزر گئے نے کئی سال ہی گزر گئے نے میں بیماری اندر مبتلا ہوا اور کئی لوگ اتنے ظالم نے اپنے رب نو غصے اندر آ کر کے طرح طرح دیاں گلاں بھی کر دیندے نے اور کئی لوگ اپنی زبان چو اپنے رب رحمان دے پورے نام بھی پھر لیندے نے جی میں ہی رب نو صرف دسی ہاں سا کئی مہینے کئی سال گزر گئے نے بیماری جان نہیں چھڑ رہی جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤں دے نے بیمار بندہ تکلیف اندر تد بھی کہندہ ہے اللہ میں تیرے تے راضی ہاں اللہ فرمان دے نے جی اس حال اندر میں رب تے راضی ہیں جا پھر میں رب بھی تیرے تے راضی ہاں میں قربان جاواں اور لوگوں نہیں سمجھیو حدیث اندر لکھی آئے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤں دینے اے میرے صحابہ دی جماعت جی یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے کسی انسان نو پیر تے کنڈا بھی چوب جائے کنڈا چوب جائے بعض دفعہ صحت مند انسان نو تکلیف محسوس بھی نہیں ہوندی آقا فرمان دینے اگر کنڈے دے برابر بھی انہوں تکلیف پہنچ دیئے تد بھی کہندے اللہ میں تیرے راضیاں آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میری او فرشتے ہو گواہ ہو جاؤ میں رب بھی اندے تے راضی ہو گیا واں واللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں
اللہ تینوں کون کہے انج نہیں تا انج کرنا اللہ کون تیرے کم اندر دخل اندازیاں کرنے والا ہے واہ مالکا میں تیری قدرتوں تو سارا جہان قربان کر دیا حق ادا نہیں ہو سکتا اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور للہ ملک السماوات والارض وما فیہن وہو علی کل شیء قدیر پروانیوں نہیں سمجھیو اپنی زبان چو ہمیشہ کہیں دے رہنے رضیت باللہ ربا اے جملے یاد کر کے لے جو اپنی زندگی دا معمول بنا لو رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی اللہ تیرے رب ہون تے بھی راضیاں اللہ آسان اسلام تے دین ہون تے بھی راضیاں اللہ آسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آخری نبی ہون تے بھی راضیاں آسمان دیاں بلندیاں تو آواز ہوں دیئے جے میں رب دی رضا تے راضی ہیں ہمیشہ جا میں رب بھی تیرے تے راضی ہیں نہیں سمجھیو حدیث اندر لکھے آئے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم آقا فرماؤں دینے کسی دا بیٹا فوت ہو جائے صرف ایک دکھ ماں پہ جان دینے اور مصطفیٰ نے پتہ کی فرمایا ہے کسی دا بیٹا فوت ہو جائے جیڑے موت والے فرشتے اس بچے دی روح قبض کرنا واسطے آئے نے حالانکہ اللہ عالم الغیب نے اللہ جان دے بھی نے اللہ گواہی پوانا چاندے نے جدو بچے دی روح قبض کر کے فرشتے آسمان دی طرف چلے جاندے نے اللہ اپنے فرشتیاں سوال کر دینے میرے فرشتیوں کتھوں آئے ہو مثال دین لگا ہوا فرشتیوں کتھوں آئے ہو اللہ اسی الہباد اندروں آئے ہاں فلاں باپ دے بیٹے دی روح قبض کر کے لے کر کے آئے ہاں تے رب العالمین فرمان دینے اے میری فرشتیوں جدو تسے اس بچے دی روح قبض کیتی ہے ان دے باپ دی کی کفیت سی حدیث اندر لکھے آئے آقا فرمان دینے اگر باپ صبر والا ہے اگر باپ توحید نو منن والا ہے ہر کسے دیاں خاندر آنسو آ جایا کر دینے یار اے آنسو تیرے میرے کنٹرول اندر نہیں اے آنسو تیرے میرے واسط دی گل نہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرشتے عرضاں کر دینے عرشان دے یا ربا باپ دیاں خاندر آنسو سی تے باپ اپنی زبان تو ایک کوئی الفاظ کہہ رہے اسی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اللہ جے تو راضی ہیں تے ممی تیری رضا تے راضی ہیں خدا دی قسم اٹھا کر کے کئی نامہ صرف ماں پہ ہی جان دینے جنہ ماں پہ آنے جوان بیٹے آنو لہد اندر اتارے ہیں صرف ماں پہ ہی صدمے نو جان دینے جنہ نے جوان 25 سالہ بیٹے 20 سالہ جوان بیٹے نو لہد اندر اتارے آئے صرف اس صدمے نو او ویری جان دینے جنہ نے اپنے ویر نو سبرد خاک کر دیتا ہے اپنے ویر دی قبر دے سلے پر رکھ کر کے اپنے ہتھان دے نل مٹی پا دیتی ہے جدو انسان اس ازمیش دی کڑی اندر بھی کہندہ ہے اللہ میں تیرے تے راضی ہیں اللہ جے تو راضی ہیں تے ممی تیرے تے راضی ہیں آسمان دیاں بلندیاں تو آواز ہم دیئے اے میرے او فرشتے ہو پھر
گواہ ہو جاؤ میں رب بھی اندے تے راضی ہو گیا ہاں تے جدو باپ کہندا ہے اللہ تیرا مال ہے تو واپس لے آئے تے میں تیری رضا تے راضی ہاں اللہ فرماندے نے اندے اعمال نامے اندروں گناہ مٹا دیتے جان اندے اعمال نامے اندر نیکیاں لکھ دیتیاں جان دوسری بات میں رب تے راضی ہے تے میں رب بھی اندے تے راضی ہاں تیسری تے آخری بات خوش ہو جایا جے سن کے آقا نے نبوت والی زبان جو ارشاد فرمایا آقا فرماندے نے اے میرے فرشتیو پھر گواہ ہو جاؤ اس میرے بندے دا کر جنت اندر بنا دے وہ اندہ نام بیت الحمد رکھ دے وہ کر جنت چ بنا دے نام کی رکھ دے بیت الحمد بولو کی نام رکھ دے بیت الحمد نام رکھ دے کیونکہ میں رب تے او راضی ہے تے میں رب بھی اندے تے راضی ہو گیا کہو سبحان اللہ اور لوگ کتنے مقدرہ والے اور لوگ کتنی قسمتاں والے جیڑے ہمیشہ رب دی رضا تے راضی رہندے نے اور ہمیشہ رب دی رضا تے خوش رہندے نے پروانیوں ادھر دیکھے اجے نہیں سمجھے ہو آؤ میں توڑی ملاقات ایک اللہ دے ولی نال کروا دیواں اور خدا دی قسم اٹھا کر کے کہنا وا میں تے اپنی جماعت دے علماء دیاں جتیاں اٹھا والا میں اپنی جماعت دا خادم تے میں اپنی جماعت دا خادم تے نوکرہ اینا دیاں جتیاں سدیاں کرنے والا وا یار میرے علماء دی زبان تے بھی ہمیشہ ایک کوئی لفظ گونج دینے اللہ جے تو راضی ہیں تے اسی تیرے تے راضی ہیں کہو الحمدللہ اللہ جے تو راضی ہیں تے اسی بھی تیرے تے راضی ہیں اور کیڑے ویلے حضرت میاں باقر رحمت اللہ علیہ یاد آگئے قاری عبدالحفیظ فیصل آبادی سب کہو رحمت اللہ رحمت اللہ علیہ دیوبندی سن دیوبند تو اہل حدیث ہو گئے سرگودے تو فیصل آباد اندر آ گئے فیصل آباد دی جماعت دے نوجوانوں کہن لگے نوجوانوں میں نو اپنے کسی ایسے نیک بندے دے کو لے کے جاؤ جن دی نسبت رحمان دے نال جا کے مل دی ہوئے رحمان دا بڑا پیارا ہوئے اور رحمان دا بندہ ہوئے فیصل آباد دے نوجوان قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ نو حضرت میاں باقر رحمت اللہ علیہ دے کول لے گئے تے حضرت میاں باقر رحمت اللہ علیہ دا 25 سالہ جوان بیٹا دنیا تو فوت ہو گیا ہے تے حضرت میاں باقر رحمت اللہ علیہ اپنی زبان چو بار بار کہہ رہنے اللہ جے تو راضی ہے تے ممی تیرے تے راضی ہیں اللہ تو راضی ہے ممی تیرے تیرا بار بار جملے کہہ رہے ہیں بعض دفعہ نا انسان کچھ الفاظ ایسے نے بار بار کہے تے بڑا عجیب لگتا ہے اور کئیاں دی زبان اندر اللہ نے تاثیر مٹھاس اتنی رکھی ہے انسان بار بار جملے کہندا ہے تے او جملے بڑے ہی پیارے لگدے نے انہاں جملیاں تو اس طرح محسوس ہوندا ہے جس طرح رب دے نال بڑا ہی تعلق ہے رب دا بڑا پیارا تے لاڈلا ہے حضرت میاں باقر رحمت اللہ بار بار فرما رہے ہیں اللہ تو راضی ہے تے ممی تیرے تے راضی ہیں 3 گھنٹے گزر گئے 1 گھنٹہ نہیں 2.5 گھنٹے نہیں بلکہ 3 گھنٹے گزر گئے اکو الفاظ بار بار کہہ رہے ہیں اللہ جے تو راضی ہے تے ممی تیرے تے راضی عصر دا وقت ہویا عصر دی جماعت کروا کر کے مصلی رسول تے بیٹھ گئے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ بیان کر دینے میں تھوڑا جیا قریب ہویا حضرت میاں باقر رحمت اللہ علیہ نو مخاطب کیتا میں کہا اللہ والیو بار بار کہہ رہے جے اللہ میں میاں باقر تیرے تے راضی ہیں اللہ میں میاں باقر تیرے تے راضی ہیں
گل کیے معاجرہ کیے حضرت میاں باقر رحمت اللہ علیہ دیاں اکھاں دروں سوا گئے فرمان لگے نوجوانوں میرا 25 سالہ جوان بیٹا دنیا تو چلا گیا ہے میں اپنے رب نو بار بار اس وجہ تو کہہ رہے ہیں اللہ جے تو راضی ہے ممی تیرے تے راضی ہیں اللہ تیرا مال ہے تو واپس لے لے ہے تو راضی ہے تے ممی تیرے تے راضی ہیں اور میرے بار بار کہن دی وجہ تو اللہ نے جواب اندر ایک مرتبہ بھی کہہ دیتا میاں باقر میں رب تیرے تے راضی ہیں تے جنت مل جائے گی جنت دا حقدار بن جاواں گا میں قربان جاواں میں رب دے پیاریاں چو ہو جاواں گا انہاں لوگاں اندر میرا شمار کیتا جائے گا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا تے ہمیشہ اپنی زبان چو اپنے رب نو کی کہنے اللہ اسی تیرے تے راضی ہیں بولو بولو اللہ اسی تیرے تے راضی ہیں اللہ اسی تیری رضا تے راضی ہیں میں قربان جاواں تے اپنے اللہ نو اس طرح بھی کدے پنجابی اندر بھی کہہ لیا کرنا صاحب دل نے موتی پرو دیتے نے اپنے اللہ نو کدے اپنے انداز اندر اس طرح بھی کہہ لیا کر رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا اور رمضان المبارک دا آخری خطبہ جمعہ اور رب دیاں رحمتاں لٹ کر کے لے جاؤ رب دی رحمت جوش اندر آ گئی ہے میرا ایمان تے یقین کہند ہے کیونکہ خطبہ جمعہ تو شروع ہون تو پہلا اجے تک اسی رب کہہ رہے ہیں بار بار اللہ اسی تیرے تے راضی ہیں ذرا مسجد گون جائے سارے کہو اللہ اسی تیرے تے راضی ہیں تے رب دیاں رحمتاں لٹ کر کے لے جاؤ اور صاحب دل نے موتی پرو دیتے نے فرماندے نے رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے سانو تے کی مل لگدا تیرا او کہہ لو رب نو ربا جے ایک قطرہ بخشے سانو تے کی مل لگدا تیرا عدل کریں تے تھر تھر کمل عدل کریں تے تھر تھر کمل کئی اونچیاں شان والے عدل کریں تے تھر تھر کمل کئی اونچیاں شان والے رحم کریں تے بخشے جاون رحم کریں تے بخشے جاون کئی میرے رنگے منہ کا لے اپنے اللہ نو اپنے انداز اندر اس طرح کیا کرو رسید باللہ رب و بالاسلام دین و بمحمد النبی تے قرآن نے بھی نقشہ کھچے آئے للہ ملک السماوات والارض وما فیہن وہو علی کل شیء قدیر آخر دعوانا الحمدللہ رب العالمین.